نہایت ہی شکر گزار ہاں جناب محترم عمران گجر صاحب دا گجر گراں توں، جنہاں اس خوبصورت پروگرام دا، بزم دا اہتمام کیتا ہے۔ جناب محترم چوہدری مدثر گجر صاحب، بیٹھے رہو جی، آؤندے جاندے رہنے نیں گجر صاحب، بیٹھے رہو اپنا جی آیاں نوں۔ اور نہایت شکر گزار ہاں جناب محترم چوہدری ظہیر گجر صاحب، گجر گراں دی سرزمین تے بڑے خوبصورت پروگرام دا، بڑی پیاری جی محفل دا اہتمام کیتا ہے۔ اور گجرات بھاگوال توں جناب تشریف لے کے آئے میرے جناب محترم گجرات دی سیلیبرٹی، بہت بڑا نام جناب ثاقب وڑائچ صاحب، اللہ تہانوں سلامت رکھے یار۔ بہت شکر گزار ہاں جی تہاڈے ساریاں دیاں محبتاں دا، اللہ تہانوں سلامت رکھے۔ شروعات دے وچ اللہ رب العزت دی بارگاہ دے وچ ابتدائی دوہڑا کہ جیہڑے رنگاں وچ توں راضی ایں، او رنگ سلامت رکھیں۔ اللہ پاک دی بارگاہ دے وچ دعا ہے کہ جیہڑے رنگاں وچ مولا توں راضی ایں، او رنگ سلامت رکھیں۔ انمول سجن میرے ہیرے جیہے، میرے سنگ سلامت رکھیں۔ تے بڑی عزت نال پئے لنگھدے نیں ایہہ ڈنگ سلامت رکھیں، ایویں جاندی واری گمن دا مولا لنگ سلامت رکھیں۔ اللہ تہانوں سلامت رکھے۔ میں تہاڈی خدمت دے وچ اویس گھمن سیالکوٹی، سیالکوٹ توں گجرات دی سرزمین دے اُتے تشریف، خادم اپنے وعدے دے مطابق تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اور جناب محترم ثاقب وڑائچ صاحب کولوں اور گجر برادران کولوں انشاءاللہ کوئی شعر سننے آں۔ اک کیمرے دا رخ میرے گجراں ول مارو نا نکا جیہا، پتہ لگے کہ جناب بڑی بڑی شخصیت، بڑی بڑی سیلیبرٹی، بہت بڑا نام۔ انہاں کولوں انشاءاللہ سندے جاواں گے، محفل دا رنگ بندا جاوے گا۔ جناب محترم عمران گجر صاحب، جناب محترم ظہیر گجر صاحب اور میرے جناب بڑے ہی قابل احترام چوہدری مدثر گجر صاحب، اللہ تہانوں سلامت رکھے۔ اور دیگر احباب جنہاں جنہاں دے میں نام توں واقف نہیں، ساریاں دا میں بہت شکر گزار ہاں، چاہے بھاگوال توں آئے نیں، جلال پور جٹاں توں تشریف لے کے آئے نیں، ساریاں دیاں آمداں دا، ساریاں دیاں کاوشاں دا، کوششاں دا، ٹائم کڈھ کے آؤن دا میں شکر گزار ہاں۔ جناب محترم، میرے سجے پاسے وڑائچ، میرے کھبے پاسے وڑائچ، اور گجراں دے گھر بہہ کے بڑی خوبصورت ڈیرے تے محفل۔ اللہ سلامت رکھے۔ جناب ثاقب وڑائچ کولوں اک نکا جیہا شعر سننے، اس توں بعد میں خادم تہاڈی خدمت چ حاضر ہاں۔ جی وڑائچ صاحب، بسم اللہ۔ آکھیا کہ بے فکر رہندا اے ہر ویلے، ہائے ہائے ربا میرے یار کتھے۔ جیو، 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 سلامت رہو۔ او جنہاں پیاریاں نال میں کھیڈدا ساں، انہاں پیاریاں دے مزار کتھے۔ واہ۔ تے باغ اچ بیٹھی بلبل کہندی آ، مالیا تیرے سردار کتھے؟ جیو، جیو۔ واہ قسمتے بنھ کے ماریا ای، میں کتھے میرے یار کتھے۔ میں کتھے میرے یار کتھے۔ مارو تاڑی یار اک نکی جیہی، داد دیویا کرو۔ داد دیویا کرو۔ میں ہتھ جوڑ کے عرض کرنا، واضح آن دی ریکارڈ گل کرینا کہ اگر اویس گھمن سیالکوٹی اج ہر پاسے اس خدا نے عزتاں دتیاں نیں تے مینوں داد ملی ہے میرے فالووراں دی۔ ہوش و حواس چ گل آنا کہ جدوں کوئی بندہ وی عروج تے جاندا ہے، فرشتیاں آ کے نہ پوسٹاں شیئر کرنیاں نیں، نہ فرشتیاں آ کے داد دینی۔ تسی بیٹھے ہو، تساں ہی داد دینی ہے، تساں ہی بندے دی حوصلہ افزائی کرنی ہے، ٹھیک ہے؟ بار بار کہنا نہ پوے، جیہڑا شعر پسند آوے نا، بلا اختیار یار داد دیویا کرو، تاکہ اگلے دی حوصلہ افزائی ہوندی، پڑھن دا نا، بولن دا اک جذبہ ہور بیدار ہوندا، بولن تے دل کردا۔ جے داد نہ ملے، بندہ آہندا، "یار، انہاں نوں سواد نہیں آیا۔" میں کی، میں اپنا ذاتی تجربہ۔ تے سن گل اک وسدیاں ویلیاں دی، کدی اسی سلطان وی رہے آں۔ شاہ جی توجہ ہے۔ سن گل اک وسدیاں ویلیاں دی، کدی اسی سلطان وی رہے آں۔ سجناں دیاں بے تکیائیاں تے لکھدے عنوان وی رہے آں۔ تے ہن ہجر حیات مکا چھڈیا ہے۔ کدی اسی لقمان وی رہے آں۔ اج کجھ نہ سہی پر قسم خدا دی کسے بشر دی جان وی رہے آں۔ اج کجھ نہ سہی پر قسم خدا دی کسے بشر دی جان وی رہے آں۔ تے گل اسے طرح وے، پاویں پانی دے وچ رہندی اے، مچھلی توں جاندی بو نہیں۔ توجہ فرماوے۔ ردیف قافیہ، لفظاں دا چناؤ، شعر دی بناوٹ چیک کریا جے۔ گجر جی توجہ فرمایا جے۔ پاویں پانی دے وچ رہندی اے، مچھلی توں جاندی بو نہیں۔ ایویں گھٹیا ذہن دیاں لوکاں توں آ سکدی یار خوشبو نہیں۔ بھاویں پانی دے وچ رہندی اے، مچھلی توں جاندی بو نہیں۔ ایویں گھٹیا ذہن دیاں لوکاں توں آ سکدی یار خوشبو نہیں۔ تے بڑے فرق وی ہوندے نیں موسماں وچ، پر کدی جیٹھ تے رلدے پو نہیں۔ اوئے سنگ ٹٹن توں بعد بابا رل وی جاون، رہندے اگلے شو نہیں۔ سنگ ٹٹن توں بعد بھاویں رل وی جائیے، پر رہندے اگلے شو نہیں۔ پر سنگ ٹٹن توں بعد وی سنگ، تعلق، دوستی، یاری، سنگ ٹٹن توں بعد وی سنگیاں نوں سنگتاں دے ڈھیر حیا ہوندے نیں۔ او جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں، بندے اوہی اوہی اصل دے ناں ہوندے نیں۔ تے ماڑا وقت ویکھ کے چھڈ گیا ایں، اوئے آ تے وقت دے پرتا ہوندے نیں۔ میری اڈدی ریت نوں طنز نہ کر، دریا آخر دریا ہوندے نیں۔ میری اڈدی ریت نوں طنز نہ کر، دریا آخر دریا ہوندے نیں۔ شروعات دے وچ میں گل سناندا جاواں کہ ہر شعر میرا اپنا ذاتی لکھیا نہیں۔ کجھ شعر دیگر شعراء کرام، جس طرح کہ شاکر شجاع آبادی، قاسم حیات بھٹی وغیرہ وغیرہ، ہر شعر میرا اپنا نہیں۔ اک اپنا شعر دے نال نال ہی وچ اوہ وی سناندا، کیونکہ فرمائشاں نیں دیگر شعراء دیاں۔ کجھ شعر میرے اپنے ذاتی لکھے، کیونکہ الحمدللہ میں رائٹر ہاں۔ میں اک اپنا شعر سناندا جاواں۔ اک دن نا میں کلا سمندر دے اتے بیٹھا تے 14ویں دا چن چڑھیا اے تے سمندر دیاں لہراں اپنے جوبن دے وچ۔ تے جدوں چڑھے چن نوں میں اج ویکھیا نا، تے اوہدے نال اک ستارہ، تارا تے چن دوویں، ہے نا، ڈگمگا رہے نیں، دیکھ رہیا ہاں، دوواں دی نا ہلچل دیکھ رہیا۔ تے میں کلیاں بیٹھیاں بیٹھیاں نا، میں کہیا جدوں چڑھے چن نوں کوئی ویکھے ہی نہ، کلا چن تے تارا کی کرسی؟ جدوں چڑھیا چن گجر جی کوئی ویکھے ہی نہ، کلا چن تے تارا کی کرسی؟ جدوں بولیاں گل کوئی سمجھے نہ، اوتھے اکھ دا اشارہ کی کرسی؟ یار جدوں چڑھیا چن کوئی ویکھے ہی نہ، کلا چن تے تارا کی کرسی؟ جدوں بولیاں گل کوئی سمجھے نہ، اوتھے اکھ دا اشارہ کی کرسی؟ تے جدوں اندروں مستی مک گئی اے، باہروں گل غبارہ کی کرسی؟ ایتھے سارے ہی کامل مومن نیں، کلا ویس وچارہ کی کرسی؟ جیہڑا پنو والا لے، جیہڑا پنو والا، جیہڑا چھیڑو اوہی سوا شیر اے۔ بڑی مہربانی جی جناب محترم ساقی وڑائچ صاحب کولوں اک شعر سن کے اس توں بعد، بلکہ اک نہیں، بسم اللہ جناب۔ سائیں سردار ہوراں دا بڑا پیارا شعر اے۔ جناب۔ آہندے نیں کہ اک گل ہوندی تے لکھاں ول ہوندے۔ واہ۔ تے گل والیاں نوں گل رڑک جاندی۔ رڑک جاندی۔ سر تال دا نہیں سوال سائیاں، ہووے عشق سینے اگ بھڑک جاندی۔ بھڑک جاندی۔ تے مجنوں جنگل دے وچ ہا مارے، تار لیلیٰ دے بنگلے کھڑک جاندی۔ جیو، جیو۔ اوئے ہووے عشق جے سچا سردار سائیاں، آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ تے وڑائچ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ گل دی جناب میرے محترم ساقی وڑائچ صاحب نے گل دا موضوع شروع کیتا۔ میرا حق بندا ٹوچن نہ ٹوچن ملاندا جاواں، محفل دا رنگ بنا جاواں کہ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے کرے جان گلاں، او گل کسے دی کسے نوں کھا جاندی۔ پتہ جی، اکثر بندے آہندے نیں کہ یار اوہناں نوں گل کر، او گل نوں پانی دے رہیا، او گل ویا رہیا۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے کرے جان گلاں، گل کسے دی کسے نوں کھا جاندی۔ تے او کسے گل دے نہیں محتاج رہندے، جاچ جنہاں نوں گل دی آ جاندی۔ ہووے گل دا ول جے قصور بندہ، او بڑی دور دی سیر کرا جاندی۔ میری مراد جناب محترم ظہیر گجر صاحب ساؤنڈ منگوا رہے نیں، کوئی ضرورت رہ گئی ساؤنڈ دی؟ اللہ تہانوں سلامت رکھے جی، کسر رکھے۔ اجے میں والیوم سلو رکھیا۔ جناب محترم ساقی وڑائچ صاحب جی، بسم اللہ۔ کہ گل آلیاں دیاں کرے جگ گلاں۔ جیو، جیو۔ گل آلیاں دیاں کرے جگ گلاں تے گل کردا نہیں کوئی نگلیاں دی۔ جیو، سلامت رہو سائیں، سلامت رہو۔ گل آلیاں دی سدا گل رہنی تے گل رہنی نہیں جھوٹیاں جھلیاں دی۔ جھلیاں دی۔ واہ، واہ۔ تے گل آلیاں دی بیڑی ڈبدی نہیں۔ جی گل۔ ایہہ بیڑی ڈب جاندی اے بے ایماناں تے دلیاں دی۔ جیو، جیو۔ تے گل آلیاں دی بن رن جاوے، کڑی لہو نہ کدے نہ گلیاں دی۔ کدے نہ گلیاں دی۔ جناب، داد بندی اے۔ اک گل دے نال ہی گل سناؤندا جاواں کہ گل سن کے گل دی ونڈ کریے تے گلاں وال کھوائیندا۔ اک گل ہوندی اے، گل سن کے نا تے اوہدا چسکا لینا۔ جھٹ محفل بیٹھی اے جی، بیٹھے آں، بڑا اک رنگ بنیا، بڑی خوبصورت جیہی محفل اے۔ تے اوہنوں نا گل سنی، جھٹ کو چسکا لیا، تاڑی شاڑی ماری، بڑا مزہ آیا۔ بعد وچ کوئی نہیں، بس او جی رات گئی بات گئی، گجراتیاں دی گل نالے۔ تے شجاعت آکھیا سی، رات گئی بات گئی۔ انج نہیں۔ گل سن کے گل دی ونڈ کریے تے گلاں وال کھویندا تاں اے۔ مر جائیے سجن دیاں راہواں وچ، مہیوال بنیندا تاں اے۔ تے فیر چھیڑ لیاویے سنگتاں دے، فیر چھیڑ لیاویے سنگتاں دے، لجپال کھویندا تاں اے۔ ہووے جگر حیات جے ماجد نہ ہو، کسے نال ٹریندا تاں اے۔ گجرا، او چڑیاں دے کلیجے لے کے شیراں نال نہیں ٹریا جاندا۔ ہووے جگر حیات جے ماجد نہ، کسے نال ٹریندا تاں اے۔ جناب، شعراں دا سلسلہ جاری رہوے گا۔ کسے بندے نوں وی کوئی وی شعر مینوں بار بار کہنا نہ پوے۔ اک واری نا مدثر گجر صاحب کولوں اک شعر سننا اے، اس توں بعد میں حاضر ہاں، میں کتے نہیں جاندا۔ بلا جھجک، بلا کہندے، جناب محترم۔ جی، گھمن صاحب آہندا اے، نزدیکی سمجھ کے جنہاں دے میں نزدیک ہویا۔ نزدیکی سمجھ کے جنہاں دے میں نزدیک ہویا۔ جیو، جیو۔ جڑاں میریاں اوہی کھیڈدے۔ اوہ کھیڈدے رہے۔ نسی پیار تے الفت دی میں وٹدا رہیا، اوہ پراں بہہ کے دریڑدے۔ دریڑدے رہے۔ رہیا کم نوں تے آیا نہیں کوئی کم میرے۔ واہ۔ کم جنہاں دے اسیں نبیڑدے رہے۔ جیو، جیو۔ جنہاں دے سکھنیاں کھوہ گیاں، کدوں بندہ ایویں کھوہ خیالاں وچ۔ ویکھو، میری محفل نوں لٹ کے لے جانا گجر جی۔ کیا بات جی سائیں، سلامت رہو جناب گجر صاحب جی، ظہیر صاحب۔ کوئی جناب جی، بسم اللہ وڑائچ صاحب، سلامت رہو جی، سلامت، بسم اللہ۔ ساقی وڑائچ صاحب۔ سانوں اتوں اتوں سجن بنائی رکھیا ای، تیرا اندروں دل بے ایمان ہا۔ چٹا جھوٹ اے اندروں۔ جی، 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 بسم اللہ، بسم اللہ، بسم اللہ جی۔ سانوں اتوں اتوں سجن بنائی رکھیا۔ سانوں اتوں اتوں سجن بنائی رکھیا ای، تیرا اندروں دل بے ایمان ہا۔ واہ۔ او تیرے کافر دل دے شیشے وچ کوئی وسدا ہور انسان ہا۔ ہور انسان ہا۔ او بے لجیا چنگی لج رکھی آ، تیرا منیا ہر فرمان ہا۔ واہ۔ اوئے اوہدی نسل وچ درد وفا کوئی نہ، سانوں آہدا روز جہان ہا۔ سانوں آہدا روز جہان۔ تاڑی مارو یار۔ سلامت رہو۔ اللہ پاک سائیں توجہ فرماوے جی، بڑی مہربانی۔ میں بڑے انمول جیہے تہاڈے کول لفظ لے کے آیا، چند منٹاں دی حاضری، بہت زیادہ تہاڈے کول ٹائم نہیں لینا۔ اللہ پاک کمینیاں لوکاں نوں سجن لجپال نہ دیوے۔ آہا، کیا بات۔ اللہ پاک کمینیاں لوکاں نوں سجن لجپال نہ دیوے، ایویں گھٹیا ذہن دیاں لوکاں نوں رب زر تے مال نہ دیوے۔ تے نفعے گھاٹے زندگی وچ آندے رہندے نیں، گھاٹے رب ہر سال نہ دیوے۔ جیہڑا سجن نوں لٹ کے رجن دی سوچے، رب اوہ بھائیوال نہ دیوے۔ جیہڑا سجن نوں لٹ کے رجن دی سوچے، رب اوہ بھائیوال نہ دیوے۔ اور ایہدے نال ہی میں شعر دے نال شعر سناندا جاواں کہ کسے کاں نوں، مینوں فرمائش وی سی کہ کسے کاں نوں نام شاہین دا دے کے اچی نہ پرواز اڈائیے۔ کسے کاں نوں، میں واضح طور تے کہنا، بڑے صاف اور شفاف لفظاں دے وچ، کسے گھٹیا بندے نوں زیادہ عزت نہ دیو، اوہنوں راس نہیں۔ انج گل۔ کم ظرف غبارے جب عروج پاتے ہیں، اپنی اصلیت کو بھول جاتے ہیں۔ کسے کاں نوں نام شاہین دا دے کے اچی نہ پرواز اڈائیے، جس جٹ نوں ہار دیواونی ہووے، اوہدے گل وچ ہار نہ پائیے۔ تے پڑ سرفیاں نال جتیندے کوئی نہیں، گر جدن حیات بچائیے۔ اوئے کنڈ جدوں شریک دی لاونی ہووے، بازی نسلی خون تے لائیے۔ یار۔ ہر کسے ڈنگ تے بازی لا کے گلٹر، ایہدی امید کیوں رکھنا؟ کنڈ جدوں شریک دی لاونی ہووے، بس نسلی خون تیرا ہی ہے۔ جناب محترم ساقی وڑائچ صاحب۔ آکھیا کہ ایہہ سپ سپ ہوندے نیں، ایہناں ڈنگنا ہوندا اے۔ ڈنگنا ہوندا کوئی۔ جیو۔ پہلاں پیر سنبھال کے رکھیے۔ واہ، واہ۔ اج کسے تے وسنا مناسب نہیں، نت اپنی بال کے رکھیے۔ نت اپنی بال کے رکھیے۔ تے ہووے فرق جے گھمن صاحب نیتاں وچ۔ جیا، جیو۔ بھانڈا روز ہنگال کے رکھیے۔ انج ای گل۔ او بد نسلے سجن توں بہتر اے، کتا نسل دا پال کے۔ کتا نسل دا پال کے رکھ، تاڑی مارو یار۔ جیو، جیو۔ گل اسے طرح وے کہ میں نا اک دن شاکر دے شعر پڑھدیاں پڑھدیاں میریاں اکھاں دے اگوں گزردے گئے لفظ اس طرح، اوہ مکمل یاد ہوندا گیا کہ میں اسیں ماڑے آں، چلو ماڑے ای سہی، ساڈے شکوے کر، تیرا حق۔ حق بنے۔ آہا، کیا بات۔ اسیں گجر جی، اسیں ماڑے آں، چلو ماڑے ای سہی، ساڈے شکوے کر، تیرا حق بندا اے۔ اسیں ہیرے تے انمول آں، سانوں آکھ پتھر، تیرا حق بندا اے۔ تے سانوں دکھ توں تحفے دے چھوڑن، ساڈے دکھ نہ جر، تیرا حق بندا اے۔ تینوں مفت جو شاکر مل گئے آں، ساڈی قدر نہ کر، تیرا حق بندا۔ کوئی وی شے جستجو کر کے، کوشش کر کے، محنت کر کے، وقت گزار کے، ٹائم بھن کے، خرچہ لا کے حاصل کرنی پئے، اوہدی قدر بڑی ہوندی۔ آ پیو دی جائیداد ای ویکھ لو، کوئی قدر نہیں۔ بنانی پوے پراپرٹی، لگ سمجھ آندی۔ او تینوں مفت جو شاکر مل گئے آں، ساڈی قدر نہ کر، تیرا حق بندا اے۔ وڑائچ صاحب جی، جناب محترم۔ جی، شاکر شجاع آبادی صاحب دے شعر اے۔ جی۔ آہندے نیں کہ جدوں میت جنازے گاہ پہنچی تے اساں رخ بدلائے، تسیں کوئی نہیں۔ اوئے ہوئے، اوئے ہوئے، اوئے ہوئے، اوئے۔ اے دتے لاش نوں مونڈھے غیراں نے، ہتھ پیر ہلائے تے تسیں کوئی نہیں۔ تسیں کوئی نہیں آئے۔ وس پے گئی لاش رقیباں دے، انہاں ظلم وسائے، تسیں کوئی نہیں آئے۔ واہ۔ او جدوں قبر اچ رکھیا شاکر نوں تے کیتی تڑپ کے ہائے، تساں کوئی نہیں آئے۔ جیو جی۔ کیا بات ہے یار، کیا بات، کیا بات۔ ہووے پا دی جرات تے پا ای رہویے، اتاں ابھر کے سیر نہ بنیے۔ وڑائچ جی توجہ فرمایا جی، میں تہانوں آکھدا اے، موبائلاں والے، ویڈیو ریکارڈ کرن والیاں واسطے ہتھ جوڑ کے، تہانوں بنی بنائی، اللہ سلامت رکھے۔ جے پکی پکائی مل جائے تے ہتھ لاؤن دا کی فائدہ جی؟ توجہ فرمایا جے، تہانوں چس نہ آوے تے تاں آکھیا جے کہ ہووے پا دی جرات تے پا ای رہویے، اتاں ابھر کے سیر نہ بنیے۔ گل دی سمجھ آندی جے پئی؟ آندی ہے۔ ٹھوس پنجابی لے آیا تاکہ سیالکوٹ تے گجرات یار ونڈیا کی اے، اک چنائی دے وچکار دے وچ ہے۔ ہووے پا دی جرات تے پا ای رہویے، اتاں ابھر کے سیر نہ بنیے۔ اللہ ظرف ضمیر دی طاقت دیوے، کدے ہیر دا پھیر نہ بنیے۔ تے ویلے اوکھے سوکھے لنگھ جاندے نیں، کدی زبر توں زیر نہ بنیے۔ او جیہڑا مرضی چک کے منہ وچ پا لے، او ڈگیا ہویا بیر نہ بنیے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ جیہڑا مرضی چک کے منہ وچ پا لے، او ڈگیا ہویا بیر نہ بنیے۔ جناب ساقی وڑائچ صاحب۔ جی گھمن صاحب، اپنا لکھیا ہویا جیہڑا نا، بسم اللہ، گھٹ یاد ہوندا مینوں، دوجیاں دے یاد ہو جاندے۔ جی۔ ایہہ کہ اپنا آپ سنبھال کے لے جاویں، بندے اج دے بڑے ٹھگ باز ہوندے نیں۔ واہ، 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 کیا بات۔ گجر صاحب، اک گل دا راز وی نہیں رکھدے، جیہڑے ہر گل دے ہمراز ہوندے نیں۔ واہ۔ تے اوتھے ہور کوئی سر نہیں سج سکدے۔ ایہہ جتھے وجدے عشق دے ساز ہوندے، اوہی لٹ کے ساقیا لے جاندے، جنہاں سجناں تے چوکھے ناز ہوندے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جی کیا بات ہے، کیا بات ہے۔ اور میں قاسم دا سناندا جاواں کہ تیریاں گلاں، میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں، کٹھیاں گلاں کیتیاں کر کجھ مٹھیاں۔ آہا، کیا بات۔ غصہ تے نہیں کر گئے؟ نہیں، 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 نہیں۔ تیریاں گلاں، میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں، کٹھیاں گلاں کریا کر کجھ مٹھیاں گلاں۔ تینوں سو سمجھائیاں گلاں، تیری سمجھ نہ آئیاں گلاں، جیباں ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں کریا کر کجھ سچیاں گلاں، گل پے جاندیاں نیں کچیاں گلاں۔ اور بڑی مہربانی، بڑی مہربانی۔ نال ہی سناندا جاواں کہ لکھاری آں میں حق سچ دا، سزا ہوسی تے کی ہوسی۔ کوئی مصرع بغاوت دا ادا ہوسی تے کی ہوسی۔ میرے شعراں توں کوئی ظالم خفا ہوسی تے کی ہوسی۔ جے سر میرا ایہہ تن کولوں جدا ہوسی تے کی ہوسی۔ لکھاری آں میں حق سچ دا، سزا ہوسی کی ہوسی۔ جناب محترم، گجگراں دی سرزمین دے اتے اللہ دی ذات تہانوں سدا سلامت رکھے، میرے سکھ وی رب تہاڈی جھولی پا چھڈے۔ جناب محترم مدثر گجر صاحب واسطے نکی جیہی تاڑی، اک شعر سننا اے جناب کولوں۔ جناب سلامت رہو، کوئی سلامت رہو۔ قمر صاحب آہندا اے بھئی غیر غم کراں تے تاں ای میں مراں، میرے یار دی یاری کجھ ہور ہووے۔ ہور ہووے۔ غیر غم کراں تے تاں ای میں مراں، میرے یار دی یاری کجھ ہور ہو گئی۔ واہ۔ جنہاں راہواں تے ٹردا سی یار سوہنا، راہ اوہی نیں تے ٹور کجھ ہور۔ سلامت رہو۔ اکھیاں نال تکدا سی سجن میرا، اکھاں اوہی نیں تے تکنی کجھ ہور ہو گئی۔ اوہو۔ محمد بوٹیا ستم کمال ڈٹھا اے، دنے بنھے گانے تے راتی گور۔ راتی گور۔ دوبارہ جی، دوبارہ، دوبارہ جی، گجر جی، دوبارہ، سلامت رہو۔ صاحب آہندا اے بھئی غیر غم کراں تے تاں ای میں مراں، میرے یار دی یاری کجھ ہور ہو گئی۔ جیو، جیو، جیو۔ جنہاں راہواں تے ٹردا سی یار سوہنا، راہ اوہی نیں تے ٹور کجھ ہور۔ کجھ ہور ہو گئی۔ جنہاں اکھیاں نال تکدا سی سجن میرا، اکھیاں اوہی نیں تے تکنی کجھ ہور ہو گئی۔ واہ۔ محمد بوٹیا ستم کمال ڈٹھا اے، دنے بنھے گانے راتی گور۔ راتی گور ہو گئی۔ جناب، اک نکی جیہی تاڑی جی، اللہ سلامت رکھے۔ ایہدے نال ای مینوں اوہ شعر سنانا مجبوری بن گیا اے۔ میں ٹوچن نال ٹوچن ملاندا جاواں۔ اس توں بعد جناب وڑائچ صاحب کولوں سننے آں کہ ماں آکھدی سسیے ہوش کر لے، اٹھاں والے کسے دے نہیں او یار۔ ماں آکھدی سسیے ہوش کر لے، ایہہ اٹھاں والے کسے دے نہیں یار ہوندے۔ راتی ویکھیا وچ بھنبھور پھردے، دھمی دھمدی نوں تھلاں توں پار ہوندے۔ ماں آکھدی سسیے ہوش کر لے، اٹھاں والے کسے دے نہیں یار ہوندے۔ راتی ویکھیا وچ بھنبھور پھردے، دھمی دھمدی نوں تھلاں توں پار ہوندے۔ تے جیہڑے اپنے آپ دے نہیں عظمت، اوہ کدوں کسے دے غمخوار ہوندے۔ وڑائچ صاحب کولوں جی، نہ مارو تاڑی، اک مصرع کھنج گیا جی۔ کوئی بات نہیں۔ جناب وڑائچ صاحب۔ وقت نزع دے آکھے سسی، شالا کیچ دے کیچی آون۔ واہ، واہ۔ آہندی اے پئی۔ وقت نزع دے۔ وقت موت دے آکھے سسی۔ جی۔ شالا کیچ دے کیچی آون تے مار کے ٹھوکر پیر دی مینوں موئی نوں آن دیواں۔ جیو، جیو سائیں، جیو، سلامت رہو۔ تے شالا انج نہ ہووی نال میت۔ واہ۔ ایہہ غیر محرم ہتھ لاون۔ ہاں امانت سردار پنل دی، مینوں بے شک کاں پئے کھاون۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بڑا اچھا، کیا بات یار ساقی، کیا بات جی، کیا بات۔ جی جناب گجر صاحب۔ آہندا جی، ربا توں نہ کریں تے کرے کیہڑا، میریاں سبھے ضرورتاں پوریاں۔ پوریاں۔ ربا توں نہ کریں تے کرے کیہڑا، میریاں سبھے ضرورتاں پوریاں نیں۔ ایہہ لوکی ویکھدے ایب گناہ میرے، مولا میں تے ویکھدا رحمتاں تیریاں۔ تیریاں، واہ۔ جی کری تے ڈبیاں تار دینا ایں۔ مولا بنے لانا ڈبیاں بیڑیاں نوں۔ تینوں تیرے محبوب دا واسطہ ای او، غلطیاں بخش لے توں۔ ماشاءاللہ جی، سلامت رہو۔ کیا بات، کیا بات۔ الف شاہ جی، تہاڈی نذر دوہڑا، اللہ تہانوں سلامت رکھے کہ الف آسمان ول توں پیا ویکھیں، پر ویکھیں پیر زمین تے توں دھرے ہوئے۔ آہا۔ اسمان ول توں پیا ویکھیں، پر ویکھیں پیر زمین تے توں دھرے ہوئے نیں۔ سوہنے ویکھ، پر سوہنیا ویکھ ایہہ وی کئی کوجھڑے وی بڑے کھرے ہوئے نیں۔ سکھی ویکھ پر دکھ دا سمجھ نکتہ، سکھی اوہ جنہاں دکھڑے جرے ہوئے نیں۔ اج اوہناں دا نہ ای قصور بندہ، جیہڑے یار دے نال ای مرے ہوئے نیں۔ اک دن نا تہانوں سرکی والے نے واسیاں والا آکھ دے لئی ساری گیا۔ لاہور لے جاؤ۔ اوہنے آکھیا میری طبیعت خراب اے، لاہور لے جاؤ۔ اللہ تہانوں سلامت رکھے۔ سلامت رہو جی۔ اک کوئی بندہ کسے سجن نوں اپنے نوں مخاطب کردا اے، اوہنوں آہندا، یار، وچھڑ کے نہ نکھڑ کے، ڈنگ بڑے اوکھے لگدے۔ انج کر، اللہ واسطے جدائیاں نہ۔ اوہنے نواں سنگ بنا لیا، نویں سجن بنا لئے، نویں تھاں یاری لا لئی۔ مدثر بھائی، جدوں نویں تھاں یاریاں لگ جان نا، تے پرانیاں تے فیر اوہ چاہت نہیں رہندی، اوہ کھچ نہیں رہندی۔ پتہ صاحباں نوں، کردے رہے نیں۔ اودوں فیر اوہ تڑپ نہیں رہندی، اوہ چس نہیں رہندی۔ ایہہ اوہناں ترلے کردا اے، منتاں کردا اے، اوہنوں سمجھ نہیں آؤندی اوہ، کیونکہ اوہنوں نویاں دا نا چاء چڑھیا۔ تے ایہہ اوہنوں ہتھ جوڑدا اے، ترلے کردا اے تے آہندا اے، مٹی دیا گھڑیا سنبھل کے رہو، ایڈا ڈھاک دے چسکے لے نہیں۔ ہائے اللہ جی۔ بندہ کسے، بیبیاں نا ایتھے ڈھاکے گھڑا دیندا اے۔ ہاں۔ تے اوہ پتہ بڑا پولے پولے تے گھڑا ہوندا اے، چسکے لیندا رہندا اے۔ ایہہ ہن اپنے سجن نوں مخاطب کردا اے۔ آہندا، مٹی دیا گھڑیا سنبھل کے رہو، ایڈا ڈھاک دے چسکے لے نہیں۔ توں ڈھاکے کناں دے چڑھ گیا ایں، تینوں علم حقیقت ہے نہیں۔ تے تیرا رنگ صورت اے جھلک ڈھلک، پائیدار قسم دی شے نہیں۔ او پراں روڑیاں اتے ویکھ تے سہی، تے توں پہلے والے پے نہیں۔ تیرا رنگ، توجہ فرمائے کہ تیرا رنگ صورت اے جھلک ڈھلک، پائیدار قسم دی شے نہیں۔ او پراں روڑیاں اتے ویکھ تے سہی، تے توں پہلے والے پے نہیں۔ تے جناب اوہنوں مخاطب کردا اے، بڑا سمجھاندا، اوہنوں سمجھ نہیں آؤندی۔ تے جنہاں دی دلوں لگی ہووے نا، اوہناں واسطے دلوں کڈھنا بڑا اوکھا۔ بولے سجن نہ بولے، ناراض ہووے، جس طرح مرضی ہو نا، اوہدے اندر اوہ کھچ، اوہ تڑپ، اوہ ایڈی چھیتی مکدی نہیں۔ بڑا مناندا اے، اوہ مندا نہیں، بڑا مناندا اے، مندا نہیں۔ اک دن اپنے سجن نوں جدوں منان واسطے گیا نا، اوہدے گھر گیا، تے اوہنے منہ اگلیاں سجناں ول کیتا، جس طرح تسی ہو نا، ایہہ اودھر نوں منہ کر کے کھلوتا اے تے ایدھر اوہدی کنڈ اے تے ایہہ پچھوں پچھوں دی آیا۔ تے ہولی ہولی آ کے نا اوہنوں تے آہندا، اراں ویکھیں نا جڑے ہوئے ہتھ میرے۔ جیویں بندہ انج کردا نا، بندہ ٹٹ کے، بندہ دکھی دل لے کے جاندا۔ تے دکھی دل لے کے نا تے جا کے نا تے پچھوں پچھوں دی، کیونکہ اوہدا پچھا سی نا، جے کسے نوں مخاطب کرنا ہووے۔ حیات بھٹی نوں میں سلام پیش کرنا، بڑا سوہنا نقشہ کھچیا۔ اوہدے پچھوں دی جا کے نا تے اوہنوں آہندا، اراں ویکھیں نا، اے جڑے ہوئے ہتھ میرے، تیری ٹھوڈی تے لاواں کہ تیرے پیر تے لاواں؟ بے تاب پیشانی تیرے مونڈھیاں تے ہنے رکھ چھاڑاں کہ ٹھہر کے لاواں؟ تے جبھ ترسی اے پیار دیاں بوسیاں نوں، ایہہ تیرے ہونٹاں تے لاواں کہ ایہہ زہر تے لاواں؟ اکو جان اویس نے سانبھ کے رکھی، دس تیرے تے لاواں کہ تیرے شہر تے لاواں؟ بے رخیاں کردا اے، نہیں سمجھدا، لاپروائیاں کردا اے، بہت نا اگنور کردا اے۔ ایہہ ٹٹا دل اوہدے کولوں لے کے جو نویاں سجناں نال بندہ ویہندا نا، کہ جنوں ساری زندگی اپنے جگر دی رت پیائی ہووے، اوہی بندہ ناگ بن جاوے نا، تے گجر جی بندے تے فیر اوہ شاہ جی اوہی بندہ جاندا جیہدے تے بیتدی ہوندی اے۔ ٹٹا دل لے کے جدوں دن باہر آیا نا، تے باہر آ کے ویکھیا دو سرو دے بوٹے لمے لمے ہوا دے نال لہلا رہے۔ اک بوٹا سرو دا، بڑا جی توجہ، نقشہ دیکھیا۔ جدوں اوہدے گھروں باہر نکلیا نا، تے دو بوٹے اوہنے سرو دے ویکھے۔ اک بوٹا ہوا دے نال دوجے تے ڈگدا اے، دوجا بوٹا دوجے تے ڈگدا اے۔ اک دوجے نال گلے مل رہے نیں۔ تے اک بوٹے نوں مخاطب کر کے تے آہندا، توں سچا ای پیا ہلنا، تیرے سجن جو کول۔ توں سچا ای پیا ہلنا اے، تیرے سجن جو کول نیں۔ لے سرو دیا بوٹیا چساں، میرے نال جو سجنا انج کر چھڈیاں، تینوں کیہڑیاں کھول کے دساں۔ تے تینوں ہسدیاں ویکھ کے ڈل پیندیاں اے اکھیاں وچوں سدھراں دیاں ٹساں، جدوں اندروں یار سواد نہ ہووے، کیویں کملیاں وانگ میں ہساں۔ تے اگلی واری، بڑی مہربانی جی، بہت شکریہ گجگراں والے، تساں محفل دا رنگ بہن دا حق ادا کر چھڈیا اے۔ دوسری واری، اگلی واری فیر گیا اے نا، میں چلو یار، قصور میرا، پیار میں کیتا اے، اوہ تے محبوب اے نا میرا، میں تے اوہدا طالب ہاں، اوہ میرا مطلوب اے، پیار میں کیتا، جرم میرا۔ دوجی واری فیر گیا اے نا، تے اوہنوں منان واسطے جاندا پیا تے اوہدا سجن زمین تے بیٹھا اے، تے انج کر کے بیٹھا تے اوہنوں آؤندے نوں ویکھ کے نا تے اوہنے انج کر، نقشہ ویکھ، انج کر۔ ایہنوں جا کے نا تے آہندا، اتاں ویکھ میں تیرے گھر آیاں، کیوں نظر ہیٹھاں کر لئی۔